ایک چھوٹے حضرت صاحب اور میں نے قصہ سنایا کہ ایک بندے دے گھر اسی مہمان ہوئے اُدھے کول دوسرا موبائل بھی کوئی نہ سادا اسی آکے کی گل ہے اس آکے مولوی صاحب پاس کی پوچھنا میں موبائل لے اندر ٹچ میں گھر رکھیا میری کڑی دے ہاتھ آ گیا کڑی میری نا ایک دن میں آیا تے بسترے دے وچ لا کے سوتی تے ننگیاں فلماں پئی ویکھ رضائی منہ تے لئیے ننگیاں فلماں پئی ویندی کتا ساڈے گھر وچ میری دھی نے رکھ لیا میں حیران بھی کتا کیوں رکھ لیا میں جس نے بسترے چ ویکھیا تے میری دھی او کتے دی بدکاری عورت نال ویکھ رہی کتا پھر انہیں منگوایا انہیں اوویں بدکاری کیتی مینوں علم ہویا میں دوسرا وہ ٹچ موبائل کی رکھنا سی میں اس تو بعد سادہ بھی نہیں رکھیا کہ ایڈی لعنت آ میری عزت انج تباہ ہو گئی تھڈو کتے نال جڑ گئی جڑے وڈے سکیمان دے لوگ نے نا جی ہاؤسنگ سکیمان دے لوگ سوسائٹیاں انہاں دیاں عورتاں ایویں کھلیاں نے کوئی کتے نال کوئی کھوتے نال کوئی گھوڑے نال کوئی کس نال کوئی کس نال دوائی خدا دی سوچیا نہیں جا سکدا